اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں اختر سمیر اجوکا تے سارے سجناں، بھراواں تے متراں نوں پنجابی ولاگ وچ جی آیاں نوں آکھدا۔ ناظرین، میں جتھے ہن موجود ہاں، ایہہ بائی پاس روڈ ہے جو بوانے نوں جاندا پیا تے نال ہی میرے عقب سائیڈ تے بوانا پینسرا روڈ ہے۔ ناظرین، ایتھے تہانوں میں گل دسدا جاواں، ایہہ روڈ اکھاڑیا گیا، پٹ دتا گیا تے اڈدا گھٹا، گھٹے دی وجہ توں، اس گھٹے اڈن دی وجہ توں لوگ ہوندے ہن بیمار ہو تے مڑ اساں چا لائیاں خبراں۔ خبراں تے جناب او ساڈیاں اعلیٰ حکام ویکھیاں تے انہاں خبراں تے جناب ٹھیکیدار نوں انہاں فوری سد لیا تے ٹھیکیدار نوں آکھیا بھئی توں ساڈو آ دیہاڑی انہاں دو تریہاں ویری پانی دا ترکا کرنا تاکہ جیہڑا گھٹا ہے اڈدا ہے او نہ اڈے۔ تے اسی شکریہ ادا کردے ہاں ڈپٹی کمشنر چنیوٹ دا، اسسٹنٹ کمشنر بوانا دا، ایس ڈی او سب ڈویژن ہائی وے بوانا دا، جنہاں کہ ایہہ پانی ٹھیکیدار نوں سدیا اپنے کول تے آکھیا بھئی سٹ پانی۔ اس توں علاوہ میں تہانوں گل دسدا جاواں بھئی ایہہ روڈ تاں پٹی گیا، ہن جیہڑی ہیوی ٹریفک ہے او وی اس روڈ توں لنگھدی ہے، بوانا بائی پاس توں۔ اگر ایہہ جلدی نہ بنیا تے جیہڑی ٹریفک ہے او لنگھسی بوانے شہر دے وچوں، جس دی وجہ توں جاناں جا چکیاں نوں تے مڑ او نہ تماشا ہووے۔ لہذا اسی ایہہ اپیل کردے ہاں وڈے افسراں نوں بھئی جیہڑا ایہہ روڈ ہے اینوں فی الفور بنوایا جاوے تاکہ جیہڑی عوام ہے او بیماریاں دا وی شکار ہوندی ہے تے اس توں علاوہ جیہڑے ایکسیڈنٹ ہن انہاں دے وچ وی اضافہ ہو جاندا ہے۔ انہاں روڈاں نوں فی الفور بنوایا جاوے تاکہ جیہڑی عوام ہے او سکھ دا ساہ لوے۔ ہن دیاں اتنیاں ہی گلاں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، دوبارہ تہاڈی خدمت وچ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر سمیر اجوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔